مکدی ہے رب دے قرآن تے گل مکدی ہے رب دے قرآن تے تو باقی گلاں چھڈ ساریاں تو باقی گلاں چھڈ ساریاں گل مکدی ہے رب دے قرآن تے تو باقی گلاں چھڈ ساریاں کر شک نہ خدا دے فرمان تے تو باقی گلاں چھڈ ساریاں روحما او بینہم مدنی دے یارن مدنی دے یارن مدنی دی فوج دے چارے سالارن والسابقون الاولون والیاں تے چھٹیاں نے غفاریاں تے چھٹیاں نے غفاریاں کل مکدی ہے رب دے قرآن تے تو باقی گلاں چھڈ ساریاں تو باقی گلاں چھڈ ساریاں سانیاں سنین وچ نظر ٹکائیرا راویاں دے جوڑے بڑے ڈورے نہ پکائیرا لا تازن شان صدیق دا لا تازن شان صدیق دا تے مانیاں جے دلداریاں تے مانیاں جے دلداریاں گل مکدی ہے رب دے قرآن تے تو باقی گلاں چھڈ ساریاں لا ترکنو الی الذین رب فرماندا ہے لا ترکنو الی الذین رب فرماندا ہے اے در قرار کیوں رشت جڑندا ہے کر بیعت صدیق سچ یار دی تل جوڑو لائیاں یاریاں تے جوڑو لائیاں یاریاں کل مکدی ہے رب دے قرآن تے تو باقی گلاں چھڈ ساریاں حیدر قرار نال عمر دماد ہے امی کلثوم نال ہوئی ایندی شادی ہے تیری اپنی فروخ کافی بول دی محبتاں بے ہاریاں مدنی دے نال اے صدیق تے عمر گن روزے رسول وچ آندے اے نظرین ذرا پڑھ لا تک ملا قبری اے تفسیراں سچیاریاں کم تر ادن غلام تنظیم دا دس تینو فیصلہ قرآن کریم دا میرے ہر لفظ کلام تے قرآن دیاں ذمہ واریاں ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله العزة ولرسوله وللمؤمنين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم بزرگوں، عزیز نوجوان دوستو، دنیا دے اندر جیڑا بھی انسان کلمہ پڑھتا ہے، کلمہ پڑھن تو بعد او اے دعویٰ کریندا ہے کہ میں ایماندار ہاں. ایک انسان اگر اللہ دا قرآن اسنو بے ایمان آکھے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی اسنو بے ایمان آکھے، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دی فقہ دا بیان بھی اسنو بے ایمان آکھے، انہاں سارے فتویاں دے باوجود او بندہ اپنے آپ نو بے ایمان اکھاون واسطے تیار ہو سکدا؟ دعویٰ وات بھی اوندا ایو ہو سی کہ میں ایماندار ہاں. معلوم اے ہوندا ہے کہ ایمان اے جئی محبوب شے ہے، ایمان اے جئی مٹھی شے ہے، ایمان اے جئی پیاری شے ہے، ایمان اے جئی مزیدار چیز ہے کہ قرآن بھی بے ایمان آکھدا پیا ہے، حدیث شریف بھی بے ایمان آکھدی پئیے، فقہ بھی بے ایمان آکھدی پئیے، لیکن او بندہ اپنے گمان دے اندر ایمان نو اتنا پیارا سمجھیندا ہے کہ انہاں سارے فتویاں دے باوجود اپنے آپ نو بے ایمان اکھوا سکدا؟ سوال یہ پیدا ہوندا ہے، دعویٰ تا ہر کوئی کریندا ہے ایماندار ہون دا، پر اصل دے وچ ایمان دی دولت موجود کہندے کولے؟ ایک جماعت دا بندہ اٹھے دعویٰ اے اساں ایماندار، دوجی جماعت دا بندہ دعویٰ اے اساں ایماندار، تریجے فرقے والے اٹھے اساں ایماندار. ایمان دے دعوے دے نال نال دوجیاں دے اتے فتوی بازی بھی نال کہ ایمان ساڈے اندر ہے تے دوجیاں جماعتاں وچ ایمان نہیں. ایمان دا دعویٰ بھی نال، دوجیاں دے اتے فتوی بھی نال. رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے دروازے تے میں تانوں گھن کے ونجاں، رسول کریم تو فیصلہ کراؤ. اللہ دے پاک حبیب ایمان دا دعویٰ تا سارے پہ کریں دن، دوجیاں تے فتوی بازی تا سارے پہ کریں دن، پر تساں سانو سمجھاؤ کہ ایمان کیرے بندے دے اندر موجود ہے اور کیرے بندے دے اندر موجود ہو. پتہ لگنا چاہیے نا. دعویٰ جو سارے کریں دن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی ایک حدیث مبارکہ دے نال گل واضح کر چھوڑی. رسول اللہ نے ارشاد فرمایا، قال النبی صلی اللہ علیہ وسلم لا یؤمن احدکم ایک بندہ اٹھیندا ہے آدھے میں ایماندار ہاں،
دوجا بندہ اٹھیندا ہے او بھی دعویٰ کریندا ہے جو میں ایماندار ہاں رسول کریم دے دروازے تے تانوں گھن کے ونیاں اللہ دے نبی تساں دسو جو کون ایماندار ہے رسول کریم نے ارشاد فرمایا ہے لا یؤمن احدکم انسان باویں زبان دے نال لکھ واری دعویٰ کرے پیا میں ایماندار ہاں رسول کریم ارشاد فرمایا ایماندار انسان کا نہیں بن سکدا بھی نہیں ایمان دی دولتوں انسان دے دل دے اندر کدیں آ سکدی بھی نہیں اللہ دے پیارے نبی اے تا سمجھاؤ نا ایمان کڈانا سی ایمان کیرے ویلے آسی ایمان دی دولت نو دل وچ پاون دا کیڑا طریقہ ہے اللہ دے پاک نبی فرمایا ہے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین ترے چیزاں دعویٰ ایمان دا کریں دا پیا اللہ دے پاک رسول فرمائے ایمان دا دعویٰ قبول نہیں ہونا دعوے کرن والے تا بہوں اے تے بہوں گئن تو ایمان دا دعویٰ کرے ہون میں ایمان دا دعویٰ کراں اس دور دے اندر میں جڑے ویلے قرآن پاک کھولم میں کو نبی سونے دے سامنے بھی دعوے کرن والے بڑے نظر ہیں اللہ کریم قرآن پاک وچ فرمایا ہے رسول کریم دی مجلس لگی ہوئی ہے صحابہ کرام دی جماعت بھی نال بیٹھی ہوئی ہے تاں پتہ لگا ایک ٹولا آ گیا رسول کریم دیکھ دن جو ٹولا آندا پیا ہے ایک جماعت آندی پئی ہے گروہ آندا پیا ہے صحابہ کرام بھی دیکھ دن جو اللہ دے پیارے نبی دے کول جماعت آ رہی ہے جڑے ویلے سامنے پہنچن نبی پاک دو اشارہ کر کے کیا کھن لگن کالو نشہد انکا لرسول اللہ رسول کریم ان سن دے بیٹھن صحابہ کرام بھی سن دے بیٹھن او اشارے بھی کریں دے نبی پاک دو تے آدن کالو نشہدو اساں گوائیاں پیدے دے اللہ دے پاک پیغمبروں اساں کچ نال نے آخرے اساں پک نال تو کو دسے دے پئے کیری گل دسے دے پئے انکا لرسول اللہ ساکو پاک کے اللہ دے پاک پیغمبر تو اللہ دا سچا رسول بن کے آئے ہیں ترے تاکیداں نال کیتیاں نے انہا بھی تاکید واسطے لام بھی تاکید واسطے جملہ اسمیہ بھی تاکید واسطے نبی پاک دے سامنے رسالت دا نعرہ بھی مرے دے پین اج ساڈے مسلمان ساتھی بھی بھولویں دے انن بادشاہ عشق رسول تا انہاں وچ ہے نا رسالت دے نعرے پہ مرے دن عاشق رسول ساڈے موحداں کو بھی دھوکا لگویں دے رسالت دے نعرے سن سن کے مغالطہ تانوں کوئی نہ پیا لگے جڑے ویلے میں اللہ دا قرآن پاک کھولے قرآن پاک وچ میں کو منظر نظر آیا ہے نبی پاک دے سامنے بھی لوگ رسالت دے نعرے مرے دے ہوندے ہن تے کہ کلوں تے آدن کالو نشہد انکا لرسول اللہ
تو اللہ دا سچا رسول ہے. جے ویلے نبی پاک دی مجلس وچ بہ گئے لازا باون تو بعد پچھو تے ولے ویندن اللہ پاک قرآن پاک نازل کر کے نبی پاک نو رسا دیتا. اے میرے پاک پیغمبر متا رسالت دے ناریاں تے بھول ونجے اے میری رسالت نال ایمان پہ رکھیں دن. میں اللہ کریم تے کو وچو دا حال سناواں واللہ یشہد ان المنافقین لکاذبون. اے بکواس پہ مرے دیا نہیں میرا پیغمبر. انہاں دے زبان دے دعوے تے نہ پیا بھولیں. اے زبان نال دعویٰ کیتی کھلوتن جو اساں تے کو رسول منے دے پئے. میں اللہ تے کو دلاں دا حال انہاں دا سناواں تے محمد دی رسالت دے نال انہاں دے دل دے اندر رتی جتنا بھی ایمان نہیں آیا. میں عرض اے کرنا چاہنا رسول کریم دے سامنے دعوے تا بہو لوگ کریں دے ان پر دعوے انہاں دے قبول کیتے. دعوے کرنا لے بہو ہوندن ایمان دا دعویٰ بھی تھیندا پیا. اللہ دے پاک پیغمبر نے ہی کو کسوٹی دیتی ہے ترازو دیتی ہے. او کائنات والیوں ہک ٹولا اکسی میں عاشق رسول ہاں دوجی جماعت کھلو کے اکسی عشق رسول ساڈے وچے اساں ایماندار ہیں. اللہ دے پاک پیغمبر نے قانون سمجھا دیتا. فرمایا اللہ یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. انسان دے ایمان دا تاں پتہ لگدا ہے انسان دے دعوے سچے ہون دا تاں پتہ لگدا ہے جو ترکڑی دے ہی کپلڑے دے اندر انسان دا ابا جان موجود ہوئے تے ترکڑی دے دوجے پلڑے دے اندر رسول کریم دی ذات موجود ہوئے. اس ویلے تولیا ونجے وال پتہ لگدا ہے کہ ترکڑی دا پلڑا ابے والا جھکدا ہے یا محمد رسول اللہ والا جھکدا ہے. اللہ پاک فرماندا ہے جے انسان دے دل دے اندر اپنے ابے نال پیار زیادہ ہویا انسان دے دل دے اندر اپنے ابے نال محبت زیادی ہوئی انسان دے دل دے اندر اپنے ابے دا وقار زیادہ ہویا تے رسول کریم دی محبت ابے دے مقابلے جو تھوڑی ہو گئی. اللہ دے پاک پیغمبر قانون سمجھایا ہے باویں ایمان دا لکھ وار بھی دعویٰ کرے پیا جے انسان دی محبت ہو اللہ دے پاک پیغمبر نالوں گھٹ کے اپنے پیو نالوں ودھ گئی ہے. رسول کریم فرمانے اللہ یؤمن احدکم جے ابے دے مقابلے دے اندر رسول کریم دی محبت گھٹ ہو گئی ہے باویں لکھ وار ایمان دا دعویٰ بھی کرے پیا ایمان دی رتی بھی نصیب نہیں ہو سکتی. سوچو سوچو غور فکر کرو جرے انگوٹھے چ چمن تساں تھڑک ویندے ہو رسالت دے نعرے چ مارن تساں بھول ویندے ہو رسول کریم دا نام زیادہ چ چاویں تساں بھول ویندے ہو. بادشاہ حب رسول انہاں دے دلاں دے اندر عشق رسول انہاں دے دلاں دے اندر اللہ دے پاک پیغمبر نے قانون سمجھایا ہے نا نا میں محمد کریم دی محبت دا اے معیار نہیں میں محمد کریم دی محبت دا اے سٹینڈرڈ تے کسوٹی نہیں. کسوٹی کیڑی چیز ہے ابا ہک پاسے ہوے تے محمد کریم ہک پاسے ہوے ول پتہ لگدا انسان دے دل دا جو کیڑے پاسے دیکھن جھکاوے. اندازہ لگاؤ رسول کریم اعلان کر دیتا او میرے ساتھیوں تیاری کرو کدے یا رسول اللہ اکے کافراں دے نال اساں لڑائی کرن واسطے ونجنا ہے. صحابہ کرام تیاری شروع کیتی زادے راہ تیار کیتا سفر دا سامان تیار پہ کریں دن تے جیرے ویلے ٹرن لگن
مہاجرین بھی نال تے انصار صحابہ کرام بھی نبی پاک دے نالن تے مدینے چوں جڑے ویلے ٹرن لگن منافقاں دا ٹولا بھی نال رل گیا. نبی علیہ السلام ویندے پین جڑے ویلے کافراں دے مقابلے جو پہنچن اتھا لڑائی تا نہیں تھی سکی. کافراں دے دلاں دے اندر اللہ کریم نے روب پا دیتا. مشرک دے دل دے اندر روب پہ گیا. انہاں نو ہمت بھی نہیں ہوئی نبی علیہ السلام دے لشکر دے نال مقابلہ کرن دی. نبی علیہ السلام فرمایا اچھا او مقابلے تا کوئی نہیں ہے, واپس کوچ کرو. اجن واپسی کوئی شروع نہیں ہوئی تاں پتہ لگا ایک پانی پلاون دے معاملے دے اوتے مہاجر تے انصاری صحابی دے درمیان رولا پہ گیا. جڑے ویلے مہاجر صحابی ڈٹھا انصاری نال میرا رولا بن گیا ہے, ہو سکدا ہے گل ود ونجے. اون آواز چ ماری تے آکھن لگا او مہاجرین دی جماعت جلدی آؤ میں کو تا انصاری صحابی مریندا کٹیندا ہی نے. جڑے ویلے انصاری صحابی ڈٹھا مہاجر اپنے ساتھیاں کو سڈیندا پیا اون بھی آواز چا ماریے انصاریو تساں بھی بھج کے آؤ. مہاجرین سارے میں کو مارن واسطے آدے پین. انصار صحابی بھی پہنچ گئے, مہاجرین صحابہ کرام بھی پہنچ گئے. آپس دے وچ لڑائی تھی ون دا خطرہ پہ گیا. نبی علیہ السلام نو کہیں گل ونج دسیے اے تا آپس وچ لڑائی پئی پوندی ہے. کافراں دی لڑائی تا اپنے مقام تے رہ گئی, انہاں دا آپس وچ لڑن دا خطرہ پیدا تھی گیا ہے. نبی علیہ السلام خود تشریف گھنن انہاں دی آپس وچ سلو کرا دتی ہے. سلو کراون تو بعد واپس ول گئے. جڑے ویلے نبی پاک پچھو تے ولن منافقاں دا وڈکا کھڑوتا ای عبداللہ ابن ابیو. جڑے ویلے عبداللہ ابن ابیو رئیس المنافقین ڈٹھا مہاجرین تے انصاری صحابی آپس وچ لڑن لگ گئے. ہن ابتدا تھی دی پئی لڑائی دی اون کیڑا بکواس مارے. اللہ پاک قرآن پاک وچ فرماندے پہلا بکواس مار کے آکھن لگا لا تنفقوا علی من عند رسول اللہ حتی ینفذوا. او انصاریوں تساں بھی مدینے دے تے میں بھی مدینے دا علاقہ جو ساڈا ہک ہوئے. میں ہک گل تواڈے نال کرنا چاہنا. انصاریاں آکھا یار کیڑی گل کرنا چاہنا ہے. آکھن لگا اے مہاجرین مکے دے راون والے ہن, مکے نو چھوڑ کے مدینے ہے. تساں کیڑا معاملہ انہاں دے نال کیتا؟ انہاں دے مکان کوئی نن, تساں مکان دتے. انہاں دا مال کوئی نہیں, تساں مال دتا. انہاں دی جائیداداں کوئی نن, تساں جائیداداں دتیاں. حتیٰ کہ جیندیاں دو بیویاں ہن, ایک نو طلاق چا دتی ہے. مہاجر نو آکھیس اس نال تو نکاح چا کرو. تساں اتنیاں قربانیاں دتیاں تے اج تواڈے نال لڑن تے تیار تھی گئے. تساں ہو جو بھولے خدا دے بندے, چھوڑ دیو انہاں دی امداد, نہ کرو نہ تعاون. جے تساں تعاون نہ کرے سو آپے بکے ہو کے مکے نس ویسے. نبی علیہ السلام دا ساتھ چھوڑ دے سن. ایک دوجا بکواس اللہ قرآن ہی نقل کیتا ہے. ہور گل رکھے کہ ہور سنو, اس تو زیادہ بکواس دوجی گل کرن لگا لئن رجعنا إِلَى الْمَدِينَةِ لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ. آکھن لگا معاذ اللہ میں بڑی عزت والا تے میرے جتنے ساتھی منافقین اے بڑی عزت والن تے نبی علیہ السلام تے اون دے ساتھی معاذ اللہ بڑے ذلیلن. آکھو استغفر اللہ. بکواس مارا. جیرے ویلے یہ گل کیتی اگو آکھن لگا اساں بڑی عزت والے لوگ ہیں, معاذ اللہ بڑے ذلیل. ساکو مدینے ولن تا دیو. لئن رجعنا إِلَى
المدینہ ساکو مدینے ونجن تا دیو انصاریوں تساں تعاون بھی بند کر لیو تے دوجا کم اساں کیرا کرے سوں جے کر اساں مدینے پہنچ بھی گئے انہاں ذلیلاں نو مدینے وچوں کڈ چھڑے سوں اے جیرے ویلے دو بکواس مارن چھوٹا جتنا معصوم صحابی حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ بھی سندا پیائی اس نے فاٹو اپنے چاچے نو گل آن کے دسئی ایویں عبداللہ نے بکواس مارن چاچے نے نال چلایا نبی علیہ السلام دی خدمت دے اندر پہنچن یا رسول اللہ میرا بھتیجا چھوٹا جتنا زید صحابی اے بکواس سن کے آیا عبداللہ ابن ابی دے نبی علیہ السلام فرمایا یار گل کر حضرت زید آکھن لگا پہلا تا اے بکواس مارے انصاریاں نو آکھن لگا تساں مہاجرین دی امداد تے تعاون بند کر لیو جے تساں ہیلپ نہ کیتی آپے مدینے نو چھوڑ کے مکے وال ویسن اچھا دوجا بکواس کیرا ماریا اس آکھے دوجا بکواس اے ماریا اسوں اساں مدینے پہنچ گئے انہاں ذلیلاں نو اساں مدینے وچوں کڈ چھڑے سوں نبی علیہ السلام فرمایا عبداللہ نو سد کے گھناؤ آ گیا عبداللہ سونی شکل تے صورت والا نبی پاک دا نا چبیندا ہویا آیا نا چیندا ہویا آیا نبی سونے دے نا دے وظیفے پڑھدا ہویا ہے یا رسول اللہ میں قربان ونجاں یا رسول اللہ میں صدقے ونجاں جویں اج نبی پاک دے نا زباناں تے لوگ چہندے ہونن تے تساں وی بھول ویندے ہو نبی سونے دیاں تعریفاں کریندا ہویا سامنے آیا ہے اللہ دے پاک پیغمبر فرمایا او عبداللہ تیرے خلاف تا کیس آ گیا میں محمد دی عدالت دے اندر اے زید معصوم کھلوتا دے تے دو بکواس مارن پہلا اے بکواس مارے ہے کہ مہاجرین دا تعاون بند کر لیو دوجا بکواس مارے ہے اساں عزت والے ہیں محمد کریم تے اون دے صحابہ معاذ اللہ بڑے ذلیل او آکھن لگا استغفر اللہ واللہ باللہ ثم اللہ ہاشا وکلا اللہ دے پاک پیغمبر اللہ پاک جاندا ہی نے اللہ پاک دی ذات گواہ ہے اللہ پاک دا ڈھا جاندا ہے میرے تا فرشتہ کوئی پتہ کوئی نہیں مکر گیا نبی علیہ السلام فرمایا زید بول زید آ کے حضرت مارن بکواس وہ آکھے توبہ توبہ تواڈے خلاف اے جئی گل تا میں نہ کر سکدا جیرے ویلے اللہ دے نام دیاں قسماں چاہیاں نبی علیہ السلام فرمایا یار اللہ دے نام دیاں قسماں چہندا پیے بلا کوڑیاں قسماں کیویں چیسی اے میرا زید ہو سکدا تے کو غلطی لگی ہوویں نبی علیہ السلام فرمایا ون عبداللہ تو سچے تے زید نو غلطی لگی ہے جیرے ویلے او ٹریا حضرت زید بھی ٹرن لگا ہن روندا ویندا آدھے اللہ آج جے تو میں زید دیاں صفائیاں نہ دیویں تاں میریاں صفائیاں دیون والا جیرے ویلے رونا زید اللہ فرمایا جبرائیل جی رب جلیل اکھیں جلدی وانیو میڈا نبی عبداللہ دے بارے فیصلہ کیتی بیٹھے جو بے گناہ ہے جبریل امین آ گیا اللہ پاک نے قرآن پاک دی سورت چا نازل کیتی تے فرمایا ہم الذین یقولون ہاں ہاں میرا پیغمبر واقعی عبداللہ نے بکواس مارے ہے منافقین دے سن دے کھڑوتے ہیں تے کیا آکھن لگا لا تنفقو علی من عند رسول اللہ حتی ینفذو مہاجرین دا تعاون تساں بند کر دیو مہاجرین دی امداد بند کر دیو اے بکواس ہی مارے تے جواب تو نہ دیویں جواب بھی میں اللہ کریم آپ دینا اللہ میاں کیرا جواب اللہ کریم فرما دن اے بےمان آکھدا کھلوتا ہے کہ تسا مہاجرین دا تعاون نہ کرو آپے مکے نس ویسن میں اللہ کریم دی گل سنو للہ
خزائن السماوات والارض جی انصاری تعاون نہ کرے سن مہاجرین دے نال میں اللہ کریم دے خزانے تا نہیں تھڑ گئے میں ہور سبیل پیدا کر دے ساں میں ہور رستہ پیدا کر لے ساں نہ کریں مہاجرین دے نال تعاون نہ کریں انصاری تعاون میں اللہ کریم دی شان کے لیے وَإِن مِّن شَيْءٍ إِلَّا عِندَنَا خَزَائِنُهُ ہر شے دے خزانے دے ڈھگاں دے ڈھگ میرے کول لگے پین دنیا دی کوئی چیز بھی ایسی نہیں جہدا خزانہ میں اللہ دے کول نہ ہوئے اے نہ کریں تعاون جے کریں تعاون بند کر دے سن میں اللہ کریم رزق دے ہور رستے پیدا کر دے ساں ایک تے دوجا جڑا بکواس مارے ہے کہ میں وڈی عزت آلاں تے میرے ساتھی بھی بڑی عزت آلن اساں انہاں ذلیلاں نو کڈ چھڑے سوں اللہ کریم فرما دے او بھی سن میرا پیغمبر ای بکواس واقعی مارے آئی زید نے سچی گل تیرے سامنے پیش کیتی ہے تے میں اللہ کریم جواب پیا دینا تو جواب نہ دے میں میرا پیغمبر اللہ پاک فرما دے للہ العزت ولرسولہ وللمؤمنین عبداللہ نو دھوکھا لگا ہوا ہے جو عزت میرے کول ہے اللہ فرما دے عزت دا خزانہ میرے کول ہے تے میں عزت دتی ہے لے رسول ہی کہنو دتی تے این بے وقوف نو دھوکھا لگا ہوا ہے کہ عزت میرے کول ہے اے تا بڑے ذلیل معاذ اللہ اللہ فرما دے نا وللمؤمنین جہدے دل وچ ایمان دی دولت آ گئی میں اللہ دے نزدیک شان والا جہدے دل دے اندر ایمان دی دولت آ گئی میں اللہ کریم دے نزدیک درجے تے مرتبے تے پوزیشن والا میں اللہ کریم دسینا مہاجرین دے کول ایمان دی دولت موجود ہے انہاں منافقاں دے کول ایمان کوئی نہیں میں اللہ دا فیصلہ ہے عزت دا مالک میرا اللہ پاک آپاں تے دتی میں عزت اپنے رسول نو دتی عزت میں اللہ پاک نے صحابہ کرام نو انہاں منافقاں نو پتہ ہی کوئی نہیں حضرت زید خوش سبحان اللہ اللہ تا میریاں صفائیاں چا دتیاں تے نبی علیہ السلام نو بھی تاں پتہ لگا جو میرے سامنے تا کوڑ مار کے گیا ہے مسئلہ نکل آیا سامنے آیا کھلوتے نبی پاک دے قسمہ بھی چہندہ پی ہے اللہ دے نا دیاں پر نبی پاک نو دے دل دا حال دا پتہ بولو دل دے حال دا پتہ لوگاں دا تے عقید ہے آج ونجے روزے تے نبی پاک نو پتہ ہے دنیا تو ٹر ونجن تو بعد نبی پاک نو پتہ پیا لگدا ہے اللہ قرآن وچ قانون چا سمجھایا بندیوں سامنے نبی پاک دے موجود ہے پر نبی پاک نو سامنے دے بندے دے حال دا پتہ دوجی گل جیرے ویلے بکواس ماریاں او دو بکواس اج لوگاں دا عقیدہ ہے سادہ نبی ہر جاتے حاضر ناظر ہیں یہ نہ کیدا بڑیاں تقریراں ہوندیاں بڑے واز ہوندے ہر جگہ موجود دم بدم پڑھو درود حضرت بھی ہیں یہاں موجود سادہ نبی پاک ہر جہاں دے اتے موجود ہے حاضر ناظر ہے جیرے ویلے بکواس مارے عبداللہ ابن ابی رئیس المنافقین نے تے وال نبی پاک دے سامنے قسمہ بھی کھا گیا جے نبی سونا ہر جہاں تے حاضر ناظر ہوندا تا پتہ ہوندا اے بکواس ماری کھلوتا ہے وال اونوں اللہ دے پاک پیغمبر کدیں ایویں خالی نہ ونجن دیویں نا زید نو کوڑا نہ کرے نا انہوں سچا نہ کرے نا جے ہر جاتے موجود ہوں دے تا حضرت زید دیاں صفائیاں دیون دی اللہ پاک نو کرے ضرورت نہ پومیا جے ہر جاتے حاضر ناظر ہوئے نا پہلی واری آکھے نا بے ایمان آج جھوٹ پیا مرے دیں
اگاں ٹرو صفائیاں آ گئیاں مدینے جر ویلے نبی پاک پہنچن ہن مدینے دے وچ داخل تھیون دا ٹائم آیا ہے اے عبداللہ رئیس المنافقین تے ایندا ایک پتر ہی نہ اوندا بھی عبداللہ اللہ دی شان پیو رئیس المنافقین تے پتر نبی سونے دا مخلص صحابی جتیاں چاون والا آپ دی مجلس وچ باون والا آپ نال صحبت کرن والا آپ صلی اللہ تعالی علیہ وسلم دی ہم راز ہم مجلس اللہ دے پاک پیغمبر دا ساتھی بنیا ہویا جیرے ویلے مدینے دے کول پہنچن اون تلوار چا کڈھیے تلوار کڈھ کے اپنے ابے دے سامنے آ گیا آکھن لگا ابا ہن مقابلہ آ گیا ہے تے ابے تے محمد الرسول اللہ دا ایک پاسے تو ابا ہے ایک پاسے محمد الرسول اللہ ہن زبان نال اقرار کر جو میں ذلیل ہوں محمد کریم بڑی عزت والا ہے جے زبان نال نہ منے سے تلوار نال تیرے روح ٹکڑے کر دے ساں وہ آکھن لگا پترا کیوں ڈنڈ پئی کھلائیں ویکھتا صحیح نا آخر میں تیرا ابا پلیندا ریا تینوں پرورش کیتی تیری خدمتاں کیتیاں تیریاں تے جیرے ویلے اج ہی عمر تے آئے کیوں میں کو قوم دے سامنے بیزتا کرنا چاہنے آخر میں عزت والا بندہ کیوں میرا نک پاونا چاہنے ساری قوم دے سامنے آکھن لگا نا نا اے اللہ پاک دے پاک پیغمبر دا ساتھی اپنے جذبہ ایمان دا اظہار پیا کریں دے آکھن لگا ابا اے تا بالکل ٹھیک ہے ابا جان تو میرا پرورش بھی کریں داریا خدمتاں بھی کریں داریا بڑی محنت نال تو ہر میری فرمائش بھی پوری کریں داریا لیکن ہن مقابلہ آ گیا ابوت تے نبوت دا ابوت تے نبوت دا اللہ دے پاک پیغمبر دا میں فرمان سنیا ہوا ہے نبی پاک نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ جیرے ویلے مقابلے دے اندر نبی پاک دے سامنے ابا آیا کھلوتا ہوئے ایمان دا پتہ تاں لگدا ہے جو ابے دو دل جھکدا ہے یا محمد کریم دو دل جھکدا ہے آکھن لگا معاف چا کر کہ کرویں اکھے من زبان نال نیتا گردن تیری اتار لے ساں آکھن لگا اچھا پترا ہولے ہولے آکھدا آکھے نہیں نہیں زبان نال زور نال آکھنا پوسیا جے تو زور نال نہ کھا بل بھی میں تیرے دو ٹکڑے کر دے ساں کیوں اسے واسطے او جرا بکواس ماراوی او بھی ساریاں دے سامنے ہن اعلان بھی ساریاں دے سامنے کر زبان نال منوایا تاں ون کے بس کیتیے تاں ون کے ابے دی جان چھوڑیے اللہ پاک دے پاک پیغمبر دا ساتھی اپنے جذبہ ایمان دا اظہار کر لیتا رسول کریم دی حدیث دا مصداق بن کے سامنے آیا ابا ہک پاسے ہوئے نبی ہک پاسے ہوئے اس ویلے پتہ لگ دے ایمان دا اللہ دے پاک پیغمبر نے بھی یوں فرمایا جیرے ویلے ابا جان تے نبی پاک دا مقابلہ ونجے ایمان دا پتہ تا لگ سی جو دل دا پیار ابے نال زیادہ یا محمد کریم نال زیادہ وقت قلیل ہے علماء کرام تشریف گھنن علامہ صاحب بھی مفصل بیان ہو سی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ ایک رب دے در تے آمیں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے ایک رب دے در تے آمیں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہ دکھ وچ نہ گھبرا میں مشکل حل ہووے ہاں تے مشکل حل ہووے کہ دکھ وچ نہ گھبرا میں مشکل
मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे एक रब दे दर ते आवे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे आदम ते हवा जदों होए न जुदाए रो रो के रब खोल मंगदे दुआए आदम ते हवा जदों होए न जुदाए रो रो के रब खोल मंगदे दुआए सादी माफ खता फरमा में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे सादी माफ खता फरमा में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे एक रब दे दर ते आवे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे ज़बकी ते बचड़ा खलील दा तैयार हाज़री जान राज़ी होवे सरकार ज़बकी ते बचड़ा खलील दा तैयार हाज़री जान राज़ी होवे सरकार कर जल्दी दिल नाला में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे कर जल्दी दिल नाला में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे एक रब दे दर ते आवे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे यूनुस मछली दे पेट विच जमदा ला इलाहा पढ़ के रब नू मनावदा और यूनुस मछली दे पेट विच जमदा ला इलाहा पढ़ के रब नू मनावदा तू कुदरत आप विखावे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे तू कुदरत आप विखावे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे एक रब दे दर ते आवे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे यूसुफ दे किते रोंदा 40 साल बाप नजर भी गई ते न होया जे मिलापे और यूसुफ दे किते रोंदा 40 साल बाप नजर भी गई ते न होया जे मिलापे पिया मुद्दतां बाद मिला में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे पिया मुद्दतां बाद मिला में मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे एक रब दे दर ते आवे मुश्किल हल होवे हाँ ते मुश्किल हल होवे।